مسافر مدینہ طیبہ دی اندر نہ حضور دی بارگاہ دے وچ تشریف لے آئے تو آقا علیہ السلام اس نو اپنے گھر لے گئے اس مسافر نو۔ میرے آقا نے فرمایا کہ میں آج تیری مہمان نوازی کرنا وہ کنہ مقدرہ والا ہوئے گا جڑا حضور دا مہمان بنیا۔ تے دعا کریا کرو کہ اسی بھی کدی کملی والے دے مہمان ہو جائیے۔ حضور نے فرمایا کہ آج تیری مہمان نوازی میں کراں گا۔ حضور دے گھر دے وچ جدو چلا گیا 7 بکریاں دا دودھ حضور نے اس نو دتا، او 7 بکریاں دا دودھ پی گیا۔ کھانا بنایا، اس نے کھانا کھا لیا، کافر سی۔ آقا علیہ السلام اس نے بستر آقا علیہ السلام نے اس نے بستر دیتا، رات نو انہیں آرام کرنے واسطے جدو لیٹے آنا تے باہر کنڈی لگا دیتی۔ کافر گھر دے وچ پردہ دار بیبیاں بھی نے تے اے کافر کوئی نقصان نہ پہنچا دے۔ تو رات نو اس نے نبی پاک علیہ السلام دے بستر تے پخانہ کر دیتا، بستر حضور دا خراب کر دیتا تے حضور نے اپنی نگاہ نبوت دے نال دیکھیا تو میرے آقا علیہ السلام نے اس نو شرمندہ نہیں ہون دیتا۔ حضور نے کنڈی تھوڑی جی آستہ نال کھول کے نا حضور پردے دے وچ ہو گئے تاکہ اے چھپ کے نکل جائے۔ جدو آقا علیہ السلام نے انہوں بھیج دیتا، تھوڑی جی دور گیا نا تو ان دے دل وچ خیال آیا کہ میرے گلے دا تویز یا میری قیمتی زرہ جڑی ہے نا اے حضور دے گھر دے وچ رہ گئی ہے۔ او جدو چلدا چلدا نبی پاک علیہ السلام دی آقا علیہ السلام دے دروازے تے آئے نا تے آ کے دروازہ کھٹکھٹایا۔ نوجوانوں جڑے ویلے دروازہ کھٹکھٹایا، نبی پاک نے فرمایا اندر آ جا، جڑی چیز بھی تیری رہندی آ کے لے جا۔ جڑے ویلے اندر آیا او ویکھ کے حیران رہ گیا، او جڑا بستر انہیں آپ رات نو خراب کیتا حضور اپنے رحمت دے ہتھاں دے نال پیا دھوندے نے۔ او کہن لگا سونیا چیز بعد وچ لواں گا، پہلے تیرا کلمہ پڑھاں گا۔